الحمد لله الذي نزل الفرقان والصلاة والسلام على سيد الإنس والجان. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين، وحسن أولئك رفيقا. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. محترم دوستو، بھائیو، عزیز ساتھیو، جمعیت اشاعت التوحید و سنہ اور اس دی ذیلی تنظیم نوجوانان توحید و سنہ وام بھچراں دے زیر اہتمام ماہ ربیع الاول دی مناسبت نال جتنے دینی اجتماعات دے پروگرام ترتیب دیتے گئے، اج دی اے دینی محفل اسی سلسلے دا ایک حصہ ہے۔ فاضل نوجوان فصیح اللسان حضرت مولانا مفتی محمد عثمان صاحب دامت فیوزہم العالیہ
اس مہینے دی مناسبت نال تساں دوستاں دی خدمت وچ جیرے جواہر پارے پیش فرما چکن، میں دعا گو ہاں کہ اللہ کریم انہاں دے علم، عمل، حسن بیان، تقوی اور دیگر تمام خوبیاں دے اندر مزید برکتاں اور ترقیاں عطا فرماوے۔ میں بھی چند گزارشات تساں دوستاں دی خدمت وچ حکم دی تعمیل واسطے پیش کرنی ہیں۔ وما توفیقی الا جلسے، جلوس، رنگ برنگی جھنڈیاں، رات دے ٹائم رنگین کمکمے، لوگاں نے سمجھ گیا ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم دی ساری تشریف آوری دا مقصد اے صرف ولادت دے اندر بند ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم دا میلاد، آپ دی ولادت، آپ دی پیدائش، آپ دا والدہ دے پیٹ چو پیدا ہونا، رحمت عالم صلی اللہ علیہ وسلم دے آمن دا مقصد لوگاں تو اپنی ولادت منواونا نہیں کہ تسا لوگ من گھنو کہ میں جناب عبداللہ دا بیٹا، تسا لوگ من گھنو کہ میں جناب عبد المطلب دا پوترا، تسا لوگ من گھنو کہ میں حضرت آمنہ دا لخت جگر ہاں۔ آپ صلی اللہ علیہ وسلم دی تشریف آوری دا مقصد اے نہیں کہ آپ صلی اللہ علیہ وسلم منواون اے ہن کہ میں والدہ دے پیٹ چو پیدا تھیاں۔ آپ صلی اللہ علیہ وسلم دا میلاد، ولادت، پیدائش، والدہ دے پیٹ چو پیدا ہونا، اس نال تا اختلاف آمنہ دلال دے دشمنانو ہی نہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم دی تشریف آوری دا مقصد کائنات والا تو ولادت منواونا نہیں، اپنی دعوت منواونا ہے۔ دوسری تعبیر، آپ صلی اللہ علیہ وسلم دی تشریف آوری دا مقصد کائنات والا دے سامنے اپنی سیرت تے کردار پیش کرنا ہے۔ ان سوال اے پیدا ہویا کہ اج دے اس پرفتن دوری چ بار بار میلاد تے ولادت تے زور کیوں دیتا جا رہے ہے؟ کیونکہ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دی سیرت اگر بیان کیتی ونجے تو ولادت دا نا گھننا لے تے میلاد دا عنوان سامنے کر کے اپنا پرچم تے جھنڈا بلند کرن والے نو خطرہ ہے۔ اگر آمنہ دلال دی سیرت بیان تھی دیئے تو میرا اپنا کردار ننگا تھی منا ہے۔ ان میں ہکڑوں متفرق جھلکیاں سنامنی آمنہ دلال دی سیرت دیاں، سنے انداز کیا ہے۔ قال النبی صلی اللہ علیہ وسلم انی لا اصافح النساء او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے پردہ لگا ہویا ہے، پردے دے ایک طرف عورتاں بیٹھی ہوئی ہیں، پردے دے دوجی طرف آمنہ دلال صلی اللہ علیہ وسلم ہن تے درمیان دے اندر آمنے پردہ لوایا ہے تاکہ عورتاں مینوں نہ ویکھن تے میں عورتاں نوں نہ ویکھ سکاں۔ یہ گل ہی سمجھ آئیے، دوبارہ سنیں نا ذرا، سستی دور کرنی ہے۔ پردہ لوایا ہے، عورتاں مینوں نہ ویکھن تے میں عورتاں نوں نہ ویکھاں۔ آپ صلی اللہ علیہ وسلم نے تاں درمیان دے اندر پردہ لوایا ہے۔ پردہ وچالے چاونجے تو جیندہ پیغمبر نہیں دیکھ سکدا تے جنہاں تے کئی من مٹی آ گئی ہے موئے کیویں دیکھ دے پین؟ سوچن دی گل ہے۔ تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے پانی دا پیالہ منگوایا ہے، ہاتھ مبارک پانی دے پیالے دے اندر بوڑ چھوڑے، فرمایا پانی دا پیالہ عورتاں تو بھیج چھوڑو، عورتاں نوں آکھو پانی دے پیالے دے اندر ہاتھ بڑے دیاں ونجن تے بیعت میں آمنہ دلال نال ہو گئی۔
نمبر 2 آپ صلی اللہ علیہ وسلم اپنی چادر مبارک دا کونا پکڑ ہدے تے چادر لمبی کر کے پردے دے تلوں عورتاں دو بھیج چھوڑیے فرماون لگے مائیاں نو آکھو میری چادر پکڑے دیاں وئین تے بیعت میں اللہ دے محبوب نال ہووے سی ایک بی بی دا نام ہے بی بی اسماء انصاریہ رضی اللہ تعالی عنہا او پردے دے پچھوں بول پئی آکھن لگی صافحنی یا رسول اللہ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم میں جرا پردہ لگا ہویا ہے میں پردے دے تلوں اپنا ہاتھ باہر کٹ دیا مردان دے ہاتھ دے اتے ہاتھ رنگ کے تساں بیعت گھندے ہوندے ہو میرے بھی ہاتھ دے اتے ہاتھ رنگ کے بیعت گھنو ہوتا میرے دل دی تسلی ہونی ہے جیرے ویلے اس مائی نے ایک گل آپ صلی اللہ علیہ وسلم نال کی تھی تاجدار دو عالم نے فرمائی انی لا اصافح النساء او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم خبردار خبردار پردے دے تلوں حد بار نہ کڑھے اگر بیعت کرنی ہے تا پانی دے پیالے جہد گھت بیعت کرنی ہے تا میں امن دلال صلی اللہ علیہ وسلم دی چادر نو پکڑ پردے دے تلوں حد بار نہ کڑھے بیعت واسطے میں حبیب کبریا صلی اللہ علیہ وسلم نے اج تونی کہہ پرائی غیر محرم عورت نو ہاتھ نہیں لایا دوستو میرا عقیدہ تے میری جماعت تے میرے اکابرین دا عقیدہ اگر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم او عورت دے ہندے اتے حد رکھن بھی ہاچا بیعت واسطے تا کائنات نہ کوئی مسلمان بندہ آپ صلی اللہ علیہ وسلم تے شک نہیں کر سکدا اچھا دسے سرا زبان دے تالے کھولو نبی سونے تے کوئی مسلمان شک کر سکدا جڑا نبی پاک تے شک کرے وہ مسلمان ہی نہیں تے ساری امت دیاں عورتاں آپ صلی اللہ علیہ وسلم دی روحانی بیٹیاں آپ ساری امت دی عورتاں دے روحانی باپ اگر تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم عورت دے ہندے اتے حد رکھے نہ چاہ بیعت گھنن واسطے تا کوئی مسلمان ایماندار آپ صلی اللہ علیہ وسلم دے شک نہیں کر سکدا لیکن آپ نے فرمایا حد بین نہ کٹھے پردے تلوں آج تونی میں کہیں غیر مارا مورد نو ہاتھ نہیں لایا دوستو ان چہدے سامنے بے پردہ غیر مارا عورتاں بیٹھیاں تے حضرت دی خدمت بیٹھیاں کرینیاں سمجھے دے پہ ہو چھاکا نہ کرو کچھ نہیں تھی گا ماشاءاللہ ہاتھ ملاؤ اونچا سہی نہ گل دی ہاں پیر سونے دی خدمت تھی دی پئیے ایک ہی میں اللہ دا ولی بن گئے ان اے سیرت بیان کرے ہاں نا نبی سونے دی کہ آپ نے تا ساری زندگی کہیں پرائی غیر محرم عورت کو ہاتھ ہی نہیں لایا تا لوگاں تا آکھنا ہی تو آنیاں تا غیر محرم مریدنیاں خدمت بیٹھیاں کریں دیاں تو ساں کی میں نبی دے کردار تے سیرت تے چلنا لے ہو تا لوگاں تک سیرت نہیں پہنچن دیتی تے سیرت بیان نہیں کیتی تے سیرت سنائی نہیں اگر سیرت صحیح سنائی ویندی تا اپنا کردار ننگا تھی نہ آئی پیر دی صورت سیرت ڈٹھیاں آوے رب رسول نہ یادے اس پیر نو ایک بہروپا سمجھے ان دی نیت وچ فسادے جے شک ہوئے چاں گھر ٹکاویں کرے ارد فقیر دی یادے بس کم تر جھوٹیاں پیرانے کیتے وسدے گھر بربادے بیٹا 2 منٹاں واسطے بند کرو یہ کیسٹ 2 منٹاں واسطے میں ایک گل سنانا چاہنا بانی فرماؤ صحابہ کرام آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے عرض کریں انت احق ان یسجد لک
عجم دے رامن والے لوگ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم اپنے بادشاہاں دے سامنے تعظیمی سجدہ کریں تے ساری دنیا دے بادشاہ مل ونجن تہاڈی شان دے مقام دا مقابلہ نہیں کر سکدے تساں سانو اجازت دیو اساں تہاڈا سجدہ کرنا چاہندے ہیں قال النبی صلی اللہ علیہ وسلم لو كنت آمر لأحد ان يسجد لأحد لأمرت النساء ان يسجدن لأزواجهن. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا میری شریعت وچ کہ انسان دے سجدے دی کوئی گنجائش نہیں. اگر انسان دے تعظیمی سجدے دی گنجائش ہوندی تو میں بیوی نو حکم دیواں خامد دا سجدہ کر. بیوی نو خامد دا سجدہ کرن دی اجازت نہیں. شاگرد نو استاد دے سجدے کرن دی اجازت نہیں. اولاد نو والدین دے سجدے کرن دی اجازت نہیں. تے کہ مرید نو اپنے مرشد دے تعظیمی سجدے کرن دی اجازت نہیں. تے تساں صحابہ کرام نو میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دا تعظیمی سجدہ کرن دی اجازت نہیں. ہو جس پہ عبادت کا دھوکا مخلوق کی وہ تعظیم نہ کر جو خاص خدا کا حصہ ہے بندوں میں اسے تقسیم نہ کر. آپ صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام نو اپنے تعظیمی سجدے دی اجازت نہیں دیتی. جس ویلے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دا تعظیمی سجدہ کرن دی اجازت نہیں تا پاکستان دے پیراں فقیراں دا تعظیمی سجدہ کیویں جائز ہو گیا ہے. اے ہن سیرت کیویں سنے سی مولوی صاحب جڑا آپ لوگاں نو دعوت رہندا جو پیراں دے کو جھکو تاں ولادت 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 میلاد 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 نبی علیہ السلام پیدا ہوئے نا اس نال تا کافراں دا بھی اختلاف نہیں جو آپ صلی اللہ علیہ وسلم پیدا ہوئے نا جیری شے نال اختلاف ہے او بیان کرنا. آپ صلی اللہ علیہ وسلم نماز پڑھاون تو بعد حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ دے گھر چلے گئے. حدیث پاک دے اندر آیا حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ گھر کوئی نہیں. بیٹی میری کتھا گئی؟ ایویں تھوڑی دیر گزری حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ آندیاں پئین. آپ نے فرمایا بیٹی کیرے پاسے گئی ہمیں. ان سبق میں روک چھوڑے دوستو. اگر ساقی کوثر صلی اللہ علیہ وسلم ہر جھاتے ہاں دے ناظر ہوندے آپ عالم الغیب ہوندے تو حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ تو پچھن دی کوئی لوڑ نہیں جو کیرے پاسوں دی پئی. مسئلہ سمجھ آ گیا. عالم الغیب بھی صرف اللہ ہے تے ہر جاتے ہاں دے ناظر دے موجود بھی صرف اللہ ہے. ان اشارہ قرآن پاک دا نال نال اے میرے سامنے بھی وہاں پارا تے سورت دا نام سورت النمل. فرمایا قل لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ. یہ حوالہ ہے. اعلان فرماؤ میرے میٹھے مدنی کریم صلی اللہ علیہ وسلم آسمانہ دے اندر جتنی مخلوق ہے وہ بھی غیب نہیں جان دی. زمین دے اندر جتنی مخلوق ہے وہ بھی غیب نہیں جان دی. فرشتے بھی مخلوق غیب نہیں جان دے. انسان بھی مخلوق غیب نہیں جان دے. جنات بھی مخلوق غیب نہیں جان دے. مخلوق غیب نہیں جان دی. اگر غیب نو جان دے تا الا اللہ. اللہ تنا اچھا چوے سارے دوست ایمان دی ذرا مضبوطی دا ثبوت دے ونے عالم الغیب صرف کون ہے؟ قرآن پاک ہے. تے ہو سکدے جڑے فوت تھی گئے تے قبراں دے اندر دفن تھی گئے متا او عالم الغیب بن گئے ہوئے نا. اللہ نو پتہ ہی نہ سوال ہو سکدے ہے. رب العالمین نے جواب 1400 سال پہلے دے چھوڑے. فرمایا وما یشورون ایان یبعثون
جڑے فوت ہو گئے قبراں دے اندر دفن تھی گئے انہاں نوں تا اپنا پتہ بھی نہیں سانو زندہ کر کے قبراں وچوں کڈن اٹھایا ویسی تے حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان صاحب رحمت اللہ علیہ سارے بڑے استاد فرمیندے ہوندے ہیں موت تو بعد قبر والے نوں اپنی جان دا پتہ نہیں تا سارے جان دا کیویں پتہ ہے؟ آپ نے پوچھا بیٹی کتھا گئی ہمیں کیرے بانسو ہو گیا دی بھائی حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ نے جواب لیتے ابا جان نال میرے گوانڈی چ نال میرے پڑوسی چ ایک بندہ فوت تھی گیا ہے اس سے گھر تعزیت کرن گئی ہم افسوس سے ارمان واسطے گئی ہم آپ صلی اللہ علیہ وسلم فرمایا بیٹی یہ دس مرنا لے دی قبر دے دنویں گئی جواب سنے حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ کھن لگی ابا جان میں مرنا لے دی قبر دے کوئی نم گئی میں مرن والے دی قبر دے کیویں من سکدی ہم آپ صلی اللہ علیہ وسلم دی گل مینوں یاد ہے لعن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساحرات القبور جیڑیاں عورتاں قبراں دی زیارتاں تے ویندیاں آپ صلی اللہ علیہ وسلم نے انہاں تے لعنت کیتی ہے امام المرسلین صلی اللہ علیہ وسلم فرمایا بیٹی پہلے تا تے لعنت دی گل سنی ہوئی ہے کہ جیڑیاں عورتاں قبراں دی زیارتاں تے ویندیاں انہاں تے میں لعنت کیتی ہے اج ہور گل سن گے نا اگر تو مرن والے دی قبر تے گئی ہوتی زیارت واسطے تو تینوں جنت دی خوشبو سونگنا بھی نصیب نہ ہوئے ہاں ان جرا آپ قبراں دی آمدنی کھاندا ہے او اے حدیث تے نبی دی سیرت سنے سی اصل سیرت سنے نہ ہوتا ہے ہوں تا موبائلاں دا دور ہے سارے نوجوانوں کو کیرا پتہ بے لیٹر باکس کیشے ہوندی آئی پتہ کو نہیں بچہ نو کیرا پتہ موبائلہ دا پتہ ہے بھئی کیویں گھنٹے والے پیکج لگ دین اور رتے رنگ دا ہوندا ہے خطاں والا ڈول وہ ایسا نام مراد ہے جتنے خط لکھ گھتے ہوا رجدا نہیں اے حضرت دا لیٹر باکس نہیں رجدا او سبق تھے ڈاما پارا سورت دنا سورت التوبہ رب العالمین فرمین یا ایوہ الذین آمنوا ان کثیرا من الاحبار والرہبان لیاکلون اموال الناس بالباطل وَيَصُدُّونَ عَن سَبِيلِ اللَّهِ یہ میرے سامنے آیت نمبر 34 سورۃ التوبہ دے ڈاواں پارا ایمان والے شک نہ کرے پکی گل اے بہت سارے مولوی دے بہت سارے پیر لیاکلون اموال الناس لوگاں دے کئی قسم دے مال کھاندے پین تے کیرے طریقے نال بالباطل حرام طریقے نال غلط طریقے نال اللہ کریم کھاندے پہن اپنے پیٹا دے اندر جہنم پہ بھرے دینا فرمایا شکوے دی گل ہے وَيَصُدُّونَ عَن سَبِيلِ اللَّهِ لوگاں دے کئی قسم دے مال کھاندے پہن حرام طریقے نال تے لوگاں نو اللہ دے رستے دوئی رکھے دے پہن اے سیرت ان مولوی صاحب کیویں سنے سی کیوں جو سارا بزنس ختم نہیں دے آپ صلی اللہ علیہ وسلم نے صفا پہاڑی دے جر کے چادر ہلائیے اپنے بھی بیگانے بھی دورا لے بھی نیڑیا لے بھی جمع ہو گئے تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمے دے پین یا صباح ہوا یا صباح ہوا
سارے دوڑ کے آ گئے کٹھے تھی گئے کافی سارا مجمع بن گیا ہے یار آپ نہیں آ سکتا اس اپنا نمائندہ بھیج چھوڑے ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمائے مکے والے ہو اے دسو فقد لبثت فیکم عمرا من قبلہ افلا تعقلون سورۃ یونس کے اندر بھی انداز ہے 11واں پارہ تے آیت نمبر 16 میرے سامنے میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم تواڈے وچ اپنے 40 زندگی دے قیمتی سال گزاری کھلوتا حل وجدتمونی صادقا او کاذبا 40 سال دی میری قیمتی زندگی دی مدت وچ تانوں سچ تو علاوہ بھی کچھ نظر آیا کہ نہیں آیا سارے دے سارے ایک ہی زبان نال بول پے کالو جربنا لک مرارا ما رائنا فیک الا صدقا آمنہ دلال صلی اللہ علیہ وسلم اساں کئی بار تہاڈا تجربہ کیتا ہے سانو سچ تو علاوہ کچھ بھی تہاڈے اندر نظر نہیں آیا اچھا اے دسو جی پہاڑ دی چوٹی تے میں کھلوتا جے میں آکھاں پیچھے ہی دشمن دا لشکر موجود ہے تواڈے تے حملہ کرنا لے من گھنسو سارے دے سارے بول پین آکھن لگے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم تساں فرماؤ تساں من گھننا ہے کیونکہ ساری آنکھیاں غلط ہو سکتی ہیں تیری زبان غلط نہیں ہو سکتی اچھا اتنا یقین ہے تم میری زبان دے اتے قولو لا الہ الا اللہ تفلحو زبان نہ لاکھو تے دل نال بھی تصدیق کرو اللہ تو بغیر کوئی عبادت دلیک نہیں ہے دنیا تے آخرت دے اندر کامیاب ہوئے سو سب تو پہلے میلادی چاچا بول پیے ابو لہب مفتی صاحب تو سنے دے پین میں اشارہ سنا انہاں دا کہ جیرے ویلے آ کے ابو لہب نوں دسا گیا ہے خادمات نکرانیان کے دسایا ہے تہاڈا یتیم بھتریجا پیدا تھی ہے تا خوشی دے اندر آ کے لونڈی نو آزاد کر دیتا سن تے ہرا میلاد دیاں خوشیاں مناون والا ولادت دے اتے مسرت دا ادار کرن والا تے جس ویلے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دی دعوت تے سیرت شروع ہوئی ہے سب تو پہلے آپ صلی اللہ علیہ وسلم نو پلوتا گڈس تبل لک الہٰذا جماعتنا الہٰذا دعوتنا العیاذ باللہ جن ہتھنال چادر ہلا ہلا کے آمنہ دلال سگو جمع کیتا ہوئی تیرے دوئے حد سلامت نراوین العیاذ باللہ الہٰذا جماعتنا الہٰذا دعوتنا لا الہ الا اللہ دے مسئلے واسطے سانو جمع کیتا ہوئی تے سب تو پہلا پتھر چاہ کے اسے میلادی چانچے نے آپ صلی اللہ علیہ وسلم نو مارا میلاد دیاں خوشیاں مناون والا تے نبی دی دعوت تے سیرت شروع ہوئی ہے تو سب تو بڑا دشمن بن کے یہ میلادی چاچا سامنے آیا ہے آپ صلی اللہ علیہ وسلم دا دل بڑا دکھی ہویا ہے اللہ فرمائے جواب تسا نہیں دیونا میں اللہ کریم خود جواب نازل کرن لگا فرمایا تبت یدا ابی لہب تب ما اغنی عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب امرأۃ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد ظالم ہاتھ تیرے درٹ ونین تو تباہ و برباد ہوئے میرے محبوب دے ہاتھ سلامت روین اپنے محبوب دے نال دے ہاتھ میں اللہ کریم نے قیدی نہیں بنے حدیث پاک کی چاہے حضرت انس رضی اللہ تعالیٰ دے گھر وچ مہمان آ گئے
دسترخوان بچھایا، کھانا سجایا، مہمانہ نے کھانا کھا دے ہے تے دسترخوان والا کپڑا میلا تھی گیا ہے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ نے خادمہ دے نوکرانی نو فرمایا ہے اے دسترخوان والا میلا کپڑا ولیٹ کے تنور دی بھاوی جا سٹ۔ کمال ہے حضرت، اساں کھانا کھا دے اس کپڑے اتے دسترخوان والے تے تساں سڑے دے پے ہو۔ مہمان پریشان تھی من لگے تے خادمہ دے نوکرانی نے کپڑا ولیٹ کے تنور دی بلدی بھاج جا سٹے۔ حضرت انس مسکران دے بیٹھے نا، تھوڑی دیر بعد فرماون لگے خادمہ کپڑے دا پتہ کر، بلدی بھاوی جو کپڑا کٹھا گیا ہے اللہ کے دھاگا ہی نہیں سڑن دیتا۔ یہ کو بھا نہیں سڑا۔ مہمان حیران ہو گئے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ فرماون لگے ہے جویں تساں مہمان بن گئے ہو میرے گھر وچ، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم بھی مہمان بن کے ایک دیوار میرے گھر تشریف گھنے ہیں۔ آپ نے کھانا کھادا، کھانا کھامن تو بعد این کپڑے دے نال ہاتھ صاف کیتیاں نے تے جڈن دے آپ دے ہاتھ مبارک کپڑے نو لگ گئے، کپڑا میلا تھی ونجے، میں نو پانی نال دھومن دی ضرورت ہی نہیں رہی، بلدی ہوئی بھا دے اندر سٹوا چھوڑے نا، اللہ شیشے تو زیادہ صاف کر کے میں نو ولا دے دے۔ آپ دے ہاتھ کوئی معمولی سالم تو پلوتے کڑھے نے، میرے محبوب دے ہاتھ ترٹ ونجن معاذ اللہ، ہاتھ تیرے ترٹن تے ترٹ گئے۔ صحابہ کرام جرولے پریشان تھی گئے، اللہ دے محبوب پانی ختم ہو گیا تے 1400 بندے قافلے وچ آپ نے فرمایا مشکیدیں نچوڑو، مشکیدیں نچوڑے گئے، بمشکل ایک پانی دا پیالہ بھری گئے، قطرہ قطرہ کر کے آپ نے پیالہ سامنے رکھوایا ہے۔ اللہ پاک دا نا چاہ کے آپ نے ہاتھ مبارک پانی دے پیالے دے اندر رکھا ہے، اللہ انگلیاں دے نہ مقام تو پانی دے فوارے جاری کر دیتے۔ آپ دے ہاتھاں دا مقابلہ کون کر سکتا ہے؟ آپ دے ہاتھ اشارہ چکریں اللہ چادر دے دو ٹکڑے کر چھوڑے دے تے تو پلوتے کڑھے نے میرے محبوب دے ہتھاں نو کہ اے سلامت نہ رحمن۔ تبت یدا ابی لہب تب، ہاتھ ابو لہب دے ترٹ گئے تے آپ ہی تباہ و برباد ہو گیا۔ ما اغنا عنہ مالہ وما کسب، ابو لہب دا مال بھی کم نہ آیا تے اون دے نیک مال بھی اون دے کم نہ آئے۔ سیسلا نارا ذات لہب، شولاں لی بھڑک دی ہوئی بھا دے اندر ابو لہب داخل ہو سی۔ آپ صلی اللہ علیہ وسلم دی ولادت میلاد دے خوشیاں مناون والا، لیکن نبی سونے دی دعوت دا منکر ہے، آپ دی سیرت دا دشمن دی مخالف ہے، تا خالی میلاد تے ولادت منن نال تے ولادت تے خوشیاں مناون نال ابو لہب دے فائدے کچھ بھی کم چیز نہ آئی۔ میلاد بندہ کیتی رکھے، ولادت کیتی رکھے، نبی علیہ السلام پیدا ہوئے، جھنڈیاں تے کمکمیں تے بتیاں تے جلوس تے خوشیاں تے جیری دعوت واسطے نبی علیہ السلام اتنیاں بڑیاں قربانیاں پیش کی تھیاں، نبی سونے دی دعوت تے سیرت دا انکار کرے تا خالی ولادت منن مناون نال کم بن سکدا؟ آپ صلی اللہ علیہ وسلم دی آمد دے مقصد تو بندہ ہوئے غافل کہ نبی علیہ السلام دی دنیا تے تشریف آوری کیوں ہوئی، کہ حضرت بلال دے سینے تے پتھر رکھے گئے، حضرت خباب نو دہک دے تے بکھ دے ہوئے انگاراں تے لٹایا گیا، کیا نبی علیہ السلام دا دشمنہ لال ایو اختلاف آئی کہ آپ ولادت تے جمنا منوانا چاہنے ہیں تے انہاں مقابلے دے اندر اے ظلم تے زیادتیاں شروع کی تیاں؟ نہیں، قطن نہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم دی اصل اختلافی بنیادی وجہ دشمنہ نال ہے کہ آپ دی دعوت ہے لا الہ الا اللہ تے آپ دے مخالف سب تو وڈے اسی دعوت دے دشمنان۔
ہن خالی ولادت منن نال یا مناون نال بندہ دعوت تے سیرت دا انکار کرے تا کامیابی مل سکدی؟ آؤ ایک حدیث پاک سنائے، مشکات شریف حدیث ہے، قال النبی صلی اللہ علیہ وسلم تصدقنا یا معاشر النساء وَلَوْ مِنْهُ لِيَكُنْ۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا، عورتوں مائیو اللہ دے رستے دے خوب صدقہ خیرات دیتا کرو، توڑے اپنا زیور تروڑ کے زیور بن کے اللہ دے رستے دے صدقہ خیرات کرنا پوے ضرور کرنا ہے۔ یہ مسئلہ جرولے آپ صلی اللہ علیہ وسلم نے بیان کیتے ہیں۔ حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ، یہ حضرت عبداللہ ابن مسعود دی بیوی ہے، ایک گھر دے اندر پہنچ گئی، خامد کو آکھن لگی، حضرت عبداللہ جی آپ صلی اللہ علیہ وسلم نے حکم دیتے عورتانوں کہ خوب اللہ دے رستے دے صدقہ خیرات کیتا کرو، تونے زیور تروڑ کے زیور بن کے دے ویچ کے صدقہ کرنا پوے ضرور کرنا ہے۔ تو آپ صلی اللہ علیہ وسلم گلوان کے مسئلہ پوچھاؤ، اگر بیوی مالدار ہوئے تے خامد غریب ہوئے تا مالدار بیوی غریب خامد نو صدقہ دے سکتی ہے کہ نہیں دے سکتی؟ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ فرماون لگے، او پہلی گل بھی تو آپ سن کے آئیں، اے مسئلہ بھی آپ پوچھیا، آپ لگی بنتے پوچھیا، بیوی دولت علی ہوئے غریب خامد کو صدقہ دے سکتے کہ نہیں؟ پوچھیا بن کے، میں نہ مہنگا۔ حضرت زینب رضی اللہ تعالیٰ نہ چلی، آپ صلی اللہ علیہ وسلم اندر حجرے ویچن فرمینین میں جڑے بارو دروازے دے پہنچیاں تحیق انصاریاں دی عورت بھی بیٹھی ہوئی ہے دروازے اتے۔ میں پوچھا بھین تو کی میں آئی؟ نبی سونے دے دروازے تے بیٹھی، وہ انصاریاں دی عورت آکھن لگی میں مسئلہ پوچھن آئیاں کہ بیوی مالدار ہوئے تے خامد غریب ہوئے تا دولت مند بیوی غریب خامد نو صدقہ دے سکتی ہے کہ نہیں دے سکتی؟ حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ آکھن لگی ایو مسئلہ تا میں بھی پوچھن آئیاں۔ اچھا میں نال بیٹھ گئی، ان دروازے دے باہرو دو بیبیاں بیٹھیاں، خیال کرے تے آپ صلی اللہ علیہ وسلم حجرے دے اندر حضرت زینب بیان کریں دی، یہ ساری جرت نہیں تھی دی پئی اندر ون کے مسئلہ پوچھن دی، بارو بیٹھیاں ہیں تاں پتہ لگے خارج علینا بلال، حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ حجرے تو باہر نکلے، انہاں ڈٹھا بھئی یہ دو مائیاں بیٹھیاں، حضرت بلال حکمت جی مہربانی کر، آپ صلی اللہ علیہ وسلم تو سانو مسئلہ پوچھ رہے، جے بیوی دولت مند ہوئے تے خامد غریب ہوئے، دولت علی بیوی غریب خامد نو صدقہ دے سکتی ہے کہ نہیں؟ اچھا تو سب آؤ میں پوچھانا۔ حضرت بلال اندر گئن، عرض کرنے لگے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم باہر نو بیبیاں بیٹھیاں تے مسئلہ پوچھ دیاں پئیاں، کہہ رہا مسئلہ جی ایو مسئلہ دولت علی بیوی غریب خامد کو صدقہ دے سکتی ہے؟ حضرت مسئلہ تا دسو، دو مائیاں باہر بیٹھیاں۔ قال النبی صلی اللہ علیہ وسلم من ما، آپ صلی اللہ علیہ وسلم فرمایا حضرت بلال دس او بار باون والیاں دو بیبیاں کون ہن؟ جاگ دے بیٹھے ہو، سردی لگ گئی ہے، لگ تو خیر گئی ہے تے تکڑے تھی وے، وفات تو بعد جھگڑے چاہیے ودے ہو وہاں لے،
میں زندگی دی گل بیٹھا کرے نام نہ دلال زندہ حجرے وچ اتھا ترولے وفات تو باندے لگے ہوئے ہیں. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا من ہما او ڈوئیاں عورتاں مائیاں کون جڑیاں مسئلہ پچھنائیاں بیٹھیاں زندہ پیغمبر سرور کائنات پیغمبر تاجدار دو عالم پیغمبر خاتم النبیین پیغمبر خاتم المرسلین پیغمبر امام الانبیاء والمرسلین پیغمبر حسینہ وچو آسن پیغمبر جمیلہ وچو اجمل پیغمبر شریفہ وچو اشرف پیغمبر ساقی کوثر پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمایا من ہما او دوئے بیبیاں کون ہیں. ذرا میں کو سارے دوست نے سوچا مہربانی فرماؤ زبان دے تالے کھولو. نبی پاک کتھا بیٹھے ہن؟ حجرے دے اندر. حجرے دے زندہ ہن کہ فوت ہو گئے ہن؟ روح وچ آئی ہاں نہ تا کرو روح وچ آئی زندہ ہن کہ پوچھنے کہ او روح باہر جنیاں بیٹھی ہیں بیبیاں زندہ پیغمبر کو پتہ نہیں تے وفات تو بعد ہر شے دا پتہ ہے. عمرہ کرن جرا بندہ گیا ہے تے حج کرن گیا ہے تے وقت مدینہ طیب حاضر تھی ہے تے نبی علیہ السلام کو پتہ ہے بے فلانا پتر فلانے دا یا کھلوتا ہے. میں گل وفات تو بعد دی بیٹھا کرے نا یا زندگی دی؟ زندہ پیغمبر درمیان دے اندر دروازے حجرے دا باہر بیٹھی ہیں تے نبی سونے فرمائے بلال من ہماؤ کون ہیں؟ معلوم ہویا عالم الغیب صرف کون ہے تے پردہ دے وچوں جانن تے دیکھن والا صرف کون ہے. اے سیرت اگر بیان کرے مولانا صاحب تو اپنے عقیدے دے اوتے صد پوندیے نا. اساں دا عقیدہ اے دس ہے ہر شے دا پیغمبر نو پتہ ہوندا ہے. پیغمبر دا مقام تا بہت اونچا ہے. کاں او در اوتے بیٹھے بنیرے دے کوا کرکدا بیٹھا کہ ہاں کاں پیا کرے نا کوا مہماناں دے پین ہن کاں عالم الغیب ہے. بلی میوں میوں پیر صاحب دی کریں دی پہ کہ ہاں بلی اتنی دفعہ میوں کیتا ہے تو اتنے مہمانہ دے پہن پیر دی بلی ہے. عقیدہ لوگانو اے سمجھایا تے سمجھایا ہے پیران دیاں بلیاں غیب جان دیاں کوا بیٹھے کرگدا بنیرے دے اتے مہمانہ دے پہن. ہن عقیدہ اے لوگانو سمجھایا گیا ہے تے جے اے سیرت بیان تھی وے ہاں تا اپنی ساری دکانداری ختم تھی دی آئی تا نبی دی سیرت تے دعوت تے پردہ پایا گیا ہے تے لوگانو میلاد تے ولادت والے پاسے لایا گیا ہے. سن دے بیٹھے ہو کون ان بلال؟ حضرت بلال رضی اللہ تعالیٰ فرماون لگے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم ہی گن ساریاں دی عورتیں تے دوجی حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ. حضرت زینب قال النبی صلی اللہ علیہ وسلم ای الزیانب لفظ سنے حدیث پاک دے ای الزیانب او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم. آپ نے فرمایا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ ایک انصاریاں دی عورت تے دوجی حضرت زینب نا دیاں تباؤں ساریاں بی بی آرانیاں مدینہ شریف جے کیڑی زینب ایک کیڑی زینب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم ساری شان دے مقام دے رتبے دے درجے دے باوجود اگر عالم الغیب ہوں دے تو حضرت بلال رضی اللہ تعالیٰ دو پچھن دی لوڑ نہیں جو کیڑی زینب ای الزیانب ایک کیڑی زینب زینب نا دیا تا بہو ساریاں اور ترانیاں مدینہ شریف وچ. حضرت بلال رضی اللہ تعالیٰ عرض کرن لگے ایک انصاریاں دی عورت تے دوجی حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ دی گھر والی حضرت زینب. اچھا او زینب حضرت عبداللہ ابن مسعود دی گھر والی جیا. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا انہاں دوہانو انجے مسئلہ جدس جے بیوی دولت مند ہوئے تے خامد غریب ہوئے دولت مند بیوی غریب خامد نو صدقہ دے وے اے جائیں بی بی نو اللہ ڈوڑا اجر تے ثواب عطا کرے سی.
ہے نبی سونے دی سیرت جس دے اوتے پردہ پاون واسطے میلاد تے ولادت دا عنوان لوگاں دے سامنے پیش کیتا گیا ہے، کیونکہ سیرت بیان تھی وہا تا اپنا کردار ننگا تھی دہائی تا لوگاں نو ہک پاسے لایا گیا ہے، لیکن ساری جماعت اشاعت التوحید و سنہ نے اے مصمم ارادہ کر چھوڑا ہے کہ انشاءاللہ العزیز جتنے تک ساری ہمت باقی ہے اور جسم دے اندر روح باقی ہے اساں لوگاں دے سامنے نبی علیہ السلام دی دعوت بیان کرنی ہے، آپ دی سیرت دا اعلان کرنا ہے، سیرت دا بیان کرنا ہے، لوگاں نو سیرت دیاں جھلکیاں سناونیاں، کائنات دا نظام الٹ پلٹ ہو سکتا ہے، لیکن انشاءاللہ العزیز سارے اکابرین نے پہلے بھی قربانیاں دیتیاں، انشاءاللہ العزیز ایک قربانی دی ایک روایت آ رہی ہے سارے اکابرین دی، حق بات تہے دیکھ سرے دار کریں گے، حق بات تہے دیکھ سرے دار کریں گے، یہ جرم جو زندہ ہیں تو سوار کریں گے۔ انشاءاللہ زندگی ہوئی 12 ربیع الاول نو گفتگو کرے سوں مہاجرین مسجد وچ، اللہ حاضری قبول فرماوے۔ ربنا تقبل منا۔ میں 3 بجے رات دیا فیصل آباد چوں جمعہ پڑھایا ہے، اثر تو بعد نانگڑی بیان کیتا ہے، ہن تواڈے سامنے حاضر ہاں، روز سفر ہوندن سکاتیہ ہی اللہ قبول فرماوے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ اللہم وفقنا لما تحب وترضى، اللہم آسنا عاقبتنا فی امورنا کلہا واجرنا من خزی الدنیا وعذاب الآخرہ۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتہ۔